نماز متعلق چند معروضات بس عرض کراں گا۔ اللہ کریم نے ارشاد فرمایا او لوگ کامیاب ہو گئے، او لوگ فلاح پا گئے خشیت الہی رکھ دینے نمازاں دے اندر بھی۔ قرآن مجید دے وچ اللہ نے ارشاد فرمایا ایوہ الذین آمنوا لا تلہیکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا ایمان والے ہو تہاڈے مال تہاڈیاں اولاداں تنو اللہ دے ذکر تو کدے دور نہ کر دے۔ اللہ نے ارشاد فرمایا جیڑا اے کرے گا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ، جیڑے بندے نے ایک کم کر لیا نا تے سمجھ لیا جی او گھاٹے والا ہو گیا، او نقصان والا ہو گیا، جدی اولاد نے انہوں اللہ دے ذکر تو دور کر دیتا۔ او بندہ نقصان والا ہو گیا جدے مال نے انہوں اللہ دے ذکر تو دور کر دیتا۔ نماز پنج گانا اللہ رب العزت نے فرض فرمائی اور نماز دا منکر کافر ہے، یعنی جڑے بندے دا عقیدہ کہ نماز فرض ہے ہی نہیں۔ ایک تو ہے نا کہ انسان کہندا ہے کہ نماز فرض ہے مگر میری سستی میں پڑھ نہیں سکتا یا میں نہیں پڑھدا، یہ میری سستی ہے، میری کوتاہی ہے، میرا گناہ ہے، مگر وہ نماز دی فرضیت نو حق جانتا ہے کہ نماز فرض ہے، ضروری ہے، یہ ہے گناہگار۔ مگر جڑا کہندا بھی نماز ہے ہی کوئی نہیں، وہ بندہ کافر ہو جاتا ہے، دائرہ اسلام تو خارج ہو جاتا ہے۔ نماز فرض لازم ہے، فرض عین ہے، یعنی کہ نماز ہر حالت دے وچ عاقل بالغ مسلمان مرد و عورت فرض ہے۔ تو اللہ کریم نے ارشاد فرمایا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا اے ایمان والیو تہاڈا مال تہاڈی اولاد تنو اللہ دے ذکر تو کدے دور نہ کر دے بے گے، اللہ دی عبادت دے سامنے کدے تیری اولاد نہ آ جائے گے، کدے تیرا مال نہ آ جائے گے۔ جدو تینو اللہ دی یاد دی طرف بلایا جاوے پھر اللہ دی بارگاہ وچ ہی آ جاگے۔ اج بندہ تے سوچ دے میں نماز نہیں پڑھ رہا مگر میں بزنس کر رہا میں کامیاب ہاں، میں پیسے کما رہا میں کامیاب ہاں، میں دولتاں کما لیا میں کامیاب ہاں، دنیا میں نو جان دیئے میں کامیاب ہاں۔ اللہ نے ارشاد فرمایا یاد رکھنا جڑے بندے دے مال نے، جڑے بندے دی اولاد نے انہوں اللہ دے ذکر تو دور کر دیتا گے۔ اللہ نے ارشاد فرمایا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اللہ فرمایا گھاٹے والا ہو گیا جے، اے خسارے والا ہو گیا جے، اے نقصان والا ہو گیا جے۔ جڑا اللہ دا ذکر کر سکدا سی کدے اپنے کاروبار وچ کھڑا رہیا، اللہ دا ذکر ہی نہ کیتا، نماز والے آیا ہی کوئی نہیں، کدے اولاد دے خیال لگ گیا، اولاد نو ٹائم دے دیا اولاد دین والے تو دور ہو گیا، اللہ دی عبادت نہ کیتے۔ اللہ فرمایا اے گھاٹے والا ہے، نقصان والا ہے، اے بندہ خسارے والا ہو گیا۔ عرض کیتی اللہ میں کامیاب ہونا چاہنا، اللہ فرمایا دوسرے مقام تے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ فرمایا کامیاب تا ہوئی ہے جڑا نماز دے وچ اللہ دی خشیت تے ڈر رکھدا ہے۔ الذین هم فی صلاتهم خاشعون، اللہ دی بارگاہ دے وچ نماز پڑھ کے بھی ڈرن والے یہ ہیں کامیاب۔ اج جڑا کافر ہے جنہیں کلمہ نہیں پڑھیا وہ تے ظاہری کامیابی نو ہی کامیابی سمجھدا ہے، ان دا خیال ہے کہ بزنس ٹھیک چل رہے تھے میں کامیاب ہاں، دنیا چ میری عزت ٹور ٹپا ہے تے میں کامیاب ہاں۔ یہ دنیا دار دی کامیابی جڑا دین والا نہیں ہے، یعنی کفار دی گل کر رہا، مگر الحمدللہ اللہ نے سانو اسلام عطا فرمایا۔
تے اسی تے کامیابی او سمجھنے جڑی دنیا دی بھی تے دین دی تے قبر حشر دی کامیابی ہے. حقیقی کامیابی ہوے. ہن ایک بندہ پوری دنیا نو جان دی تے بڑا بڑا بزنس مین ہے. یہ کامیاب نہیں ہے اگر ان دے دل وچ اللہ دا خوف نہیں ہے، یاد الہی دی توفیق نہیں ہے. یہ ناکام ہے، کامیاب نہیں ہے. کامیاب کون ہے؟ زمانے دے وچ کپڑے پرانے ہی رہے مگر مسجد دے وچ آواز آئی حی علی الفلاح تے پیر اٹھ کے نا مسجد والتے سمجھ کامیاب ہو گیا ہے. ایک کامیاب ہے. بلکہ مسند احمد کی حدیث پاک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدو اذان آوے نا، جدو اذان آوے تے بندے دے قدم اٹھ جامن مسجد والے. وہ آیا مسجد، انہیں آ کے وضو کیتا. لطف آوے گا حدیث سن کے نبی پاک نے فرمایا بھی وضو کرن لگیا تے ان دے نال وضو والے پانی دا پہلا قطرہ زمین تے گریا تے اللہ گناہاں نو معاف فرما چھڈیا. باقی گلاں تے اگے دیاں نے نا، پہلا قطرہ وضو والے پانی دا زمین تے گریا نا اللہ نے گناہاں نو معاف فرما چھڈیا. اللہ دی بارگاہ دے وچ آ جاوے اپنے آپ نو جھکا لوگے، ورنہ آخرت دا میدان ہونا ہے نا تے جڑے لوگ دوزخ جا رہے ہون گے انہاں کو سوال کیتا جاوے گا کہ تسی دوزخ دے وچ کیوں آئے؟ ماں سالککم فی سقر، تانوں اے دوزخ دے وچ کنے پہنچا دیتا؟ کیویں تسی پہنچ گئے اے دوزخ تک، اے دوزخ دے گڑھے تک، آگ تک کیویں اپڑ گئے؟ وکھن کے لم نکو من المصلین، افسوس اسی نمازیاں وچ نہیں سا، اسی نماز نہیں سا پڑھ دے. تو نماز فرض لازم فرض ہے نے، ان دے تو بغیر بھی نہیں چھٹکارا. اللہ دا قرض ہے ساڈے تے. اللہ کریم نے قرآن مجید وچ ارشاد فرمایا، خالق ارض و سما نے فرمایا دنیا والے اسا جنہاں تے انساناں نو اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے، مگر دنیا تے آ کے انسان نے دل لا لیا، اللہ دے ذکر تو دور ہی ہو گیا. اللہ فرما رہا اسی اپنی عبادت دے واسطے پیدا کیتا ہے کہ اللہ نے عبادت دا حکم دیتا. اللہ فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اللہ فرمایا میرے بندیو، اللہ فرمایا اے لوگو اللہ دی عبادت کرو جنہیں تہانوں پیدا کیتا، جنہیں تہانے تو پہلے لوگانوں پیدا کیتا. پتہ لگیا اللہ فرما رہا تینوں بنان والا بھی میں، تیرے پہلے انہوں بنان والا بھی میں. اس اللہ دی عبادت کر لے جڑا تیرا بھی رب ہے، تیرے باپ تے دادا دا بھی رب ہے. اس اللہ دی عبادت کریا کر. عرض کی دی اللہ پھر عطا کی ہوئے گا. اللہ فرمایا لعلکم تتقون، اگر تو میری عبادت کرے گا تینوں تقوی دے دیواں گا، تینوں متقی بنا دیواں گا، تقوی دی دولت دیواں گا جدو تو میری عبادت کرے گا. اللہ نے دسیا نا میری عبادت کر، میری عبادت. یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم، جنہیں تانوں پیدا کیتا تے تہاڈے تو پہلے لوگاں نوں پیدا کیتا، ان دی عبادت کرو. ان دے وچ ایک بریک اشارہ اے بھی ہے کہ جویں تہاڈے تو پہلے لوگ آئے سن تے چلے گئے نے نا، تے چلیاں تسی بھی جانا ہے تے اللہ دی عبادت کر لو. جنہیں تہانوں پیدا کیتا ہے تے تہاڈے تو پہلیاں نوں پیدا کیتا، یعنی ویکھنا چاہیے کتھے نے وہ پہلے. بڑے بڑے حکمران، وزراء، عمراء، فقراء، خطباء، بڑے بڑے رؤساء چلے گئے، رئیس تے فقیر ہر طرح دے لوگ چلے گئے، جنہیں ملیاں موت دیاں چٹھیاں، وہ صورتاں پھیر نہ ڈٹھیاں. لکھاں جگ تے خان صدا گئے، باج کفن دے کچھ نہ چاہ گئے.
تے پئیاں منہ تے سیمن مٹیاں او صورتاں پھر نہ ڈٹھیاں قبراں دا کدے چکر لگائیے تے بڑے بڑے نامور لوگ چلے گئے کائنات چھوڑ کے چلے گئے بڑے بڑے نامور لوگ گئے وہ لوگ چلے گئے جنہاں نو حسن تے بڑا مان سی ایسے لوگ چلے گئے جنہاں نو اپنی طاقت تے بڑا مان سی ایسے لوگ چلے گئے جنہاں نو اپنے رشتے داریاں تے بڑا مان سی ایسے لوگ چلے گئے جنہاں نو اپنے بیلیاں تے بڑا مان سی ایسے لوگ چلے گئے جنہاں نو اپنے عہدے تے بڑا مان سی کسے نو اپنے علم تے بڑا مان سی مگر موت نے مہلت نہیں دیتی اکثر آیت پاک تو میری زبان سن دے ہوندے جنازے دے موقع تے اکثر آیت پاک میں دوران دا انہاں اپنے آپ نو یاد دلان واسطے تو ہنو بھی یاد دلان واسطے فَإِذَا جَاءَ أَجَلُهُمْ لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ اللہ نے بالکل واضح فرما دیتا ہے بھی جدو جان دا ویلا آنا ایک لمحہ بھی اگے پیچھے نہیں ہونا کائنات چھوڑ کے جانا ہے تے اللہ دی بارگاہ وچ آ جاویے کل منہ چھپا کے جانا ہے بھی قبر دے وچ تے اج کھلے منہ اللہ دی بارگاہ چ آ جاویے ورنہ عرض کیتے نا قرآن کہہ رہے آخرت والے دے جہنمیاں نو پوچھا جانا ہے بھی تانوں کیڑی گل جہنم لے آئی انہاں آکھنا لم نکو من المصلین افسوس اسی نمازی نہیں سا افسوس اسی نمازی نہیں سا تے آج موقع ہے اللہ تعالیٰ اس چیز دا امتحان لیندا ہے جس چیز دا اللہ تعالیٰ وس وچ کچھ کر دے جڑی چیز ساڈے انڈر دے وچ ہوے جندا اختیار ہوے بھئی ہن ایک بندہ ہے ہی انا تے آخرت والے دے اون دے کول نظر دا حساب تے نہیں نہ ہونا ایک بندے نو سنیا ہی نہیں جاندا او ہے ہی کرنا دی سماعت ہی نہیں پنجابی چ بولا کہندے نے بھئی او بہرا ہے بندہ نہیں سن ہی نہیں سکدا تے اونوں کی حساب ہونا بھی تو گانے سندا رہیا او تے سن ہی نہیں سکدا ایک بندہ بول ہی نہیں سکدا تے کیا اوندا حساب ہوے گا کہ فلاں بندے تو گالیاں دیندا رہے تے فلاں دی غیبت کردا رہے یعنی زبان دے نال جیڑی چیز دا اختیار نہیں ہے اوندا حساب بھی نہیں ہے ایک بندے نو دولت نہیں ملی تے آخرت والے تے نہیں نا حساب ہونا بھی 50 کروڑ کتھے بھی تیرا تے کتھوں کمایا سی جدوں ہے ہی نہیں جیڑا اختیار ہے اوندا حساب ہے جے اختیار نہیں تے حساب بھی نہیں اللہ نے زندگی دے وچ چلن پھرن والا بنایا سانو عقل و دانش دیتی صحت بھی دیتی سارا کچھ اللہ نے سانو عطا فرمایا تے پھر اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لوگو اللہ دی عبادت کرو جن تہانوں تے تہاڈے تو پہلے نو پیدا کیتا مگر مسجد دے وچ اذان آندی ہووے اساں نے بس سنی انسنی کر دینی ہوندی ہے بھی ٹھیک ہے اے 5 ٹائم آندی ہے روٹین سمجھ لیا نا بھی جی فجر دی اذان آ رہی ہے ظہر دی اذان آ رہی ہے عصر دی اذان آ رہی ہے جی اے مغرب عشاء دی اذان آ رہی ہے یعنی ایک روٹین سمجھ لیا کہ اذاناں بس آ رہی ہیں کدے اس چیز نو لیا ہی نہیں کہ رب دا سنیہا ساڈے نام آ رہا ہے رب دا پیغام ساڈے نام آ رہا ہے اسی سویر جدو اٹھنے نا سارے اٹھ کے پہلے نوجوان اج کل دے موبائل چیک کر دینے کسی دی کال تے نہیں آئی کسی دا میسیج تے نہیں آیا یاراں بیلیاں سجنا فیملی والیاں دے کال میسیج واٹس ایپ دا بڑا فکر ہے بھی کسی میں نے کال تے بیلی نہیں کیتی سی کسی بلایا تے نہیں سی کسی دا میسیج تے نہیں کسی دا پیغام تے نہیں آیا دنیا داری دے پیغامات دا فکر لگ گیا تے اللہ 5 واری تینوں میسیج بھیج رہا 5 واری تینوں پیغام کال کر رہا آجا بھئی حیا علی الفلاح آجا کامیابی والی آجا کامیابی والی آجا کامیابی والی ادو سی غفلت دی نیند ستے ہونے ہیں شیخ سعدی شرازی نے فرمایا کہ روز معاشر جان گداز بود اولی پرسش نماز بود فرمایا آخر دا دن ہونا ہے تے جان پگل دی ہونی ہے اللہ ساریاں تو پہلے نماز دا حساب لے سی نمازاں دے واسطے اے مساجد نو قائم کیتا گیا اللہ دے ذکر دے واسطے اللہ دے ذکر دے واسطے یہ سارا انوائرمنٹ قائم کیتا گیا کہ لوگ اللہ دی عبادت کر سکن تگو دو مسجد دے وچ روشنی پکھیاں دا انتظام گرمی ہوئے تے اے سی دا انتظام سردی ہوئے ہیٹر دا انتظام انتظامیہ حضرات مطلب کوشاں ہوندے نے کہ کوئی ذرا بھی اگر کسی جگہ تے نقص آوے تے جلدی تو جلدی ٹھیک کیتا جاوے تاکہ کسی نمازی میں تکلیف نہ ہوئے پہلے بھی پچھلے دن چکے میں جملہ عرض کیتا سی بھی کسی اسٹیڈیم میں جانا وے تے ان دی انٹری فیس ہے کسی وڈی پارک جانا وے انٹری فیس ہے چڑیا گھر جانا انٹری فیس ہے کسی جگہ تے جانا انٹری فیس ہے مسجد دی مالیت ارباں کھرباں روپے دی ہوئے دنیاوی حساب نال
ادو بھی جملہ بولیا سی کہ رب دا کچا گھر ہوئے تے دنیا دی ارباں خرباں دیاں کروڑاں اور ارباں خرباں دی پراپرٹی ہوئے نا، رب دے کچے گھر دا مقابلہ نہیں کر سکتی، ان دی شان وراء الوراء ہے۔ مگر تزئین و آرائش کیتی ہوئے، جتنی سونی مسجد بنائی ہوئے، جتنی وڈی ہوئے مسجد، اچھے کارپٹ بچھے ہون، ہر ٹائم اے سی ہوئے، موسم دے حساب نے ہیٹر چل دے ہون، اس دے باوجود مسجد دی انٹری فیس کوئی نہیں ہے۔ کدے کسے آکھیا بھی تو مسجد جانا ہے تو 100 روپیہ لیا، ایس مسجد دے جانا ہی تو بھی 150 روپیہ دے تے پھر تو نماز پڑھ سکنا ہے، اے 500 دے میں گا تو جماعت نے نماز پڑھ سکنا ہے۔ کدے کسے کل کسے فیس منگی ہے، صرف ایتھوں دی نہیں گل کر رہا، اوورال کسے بھی جگہ تے مسجد دی فیس کوئی نہیں ہے۔ کس واسطے؟ آخرت والے دے کوئی بندہ یہ نہ آکھے کہ یا اللہ تیرے گھر دی فیس ہی نہیں سی میں نماز نہیں پڑھ سکیا، تیرے گھر دے وچ داخل ہون دے اتنے پیسے میرے کو نہیں سن کہ میں جا کے با جماعت نماز پڑھتا ہوں۔ اللہ نے اختیار دیتا ہے تے آخرت والے دے پھر حساب بھی ہونا ہے۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ ایمان علیو تہاڈے مال تے تہاڈیاں اولاداں تہاڈو اللہ دے ذکر تو کدے غافل نہ کر دے۔ خیال تا ساڈا ہے بھی دکان تے کھڑا تے میں نماز پڑھن چلا گیا تے گاہ کٹ جان گے، تے انہیں تے تیرا رزق ادوں لکھا دیتا سی جدوں تہاڈے ماں دے پیٹ وچ موجود سے۔ قرآن شروع کرنے اللہ فرمایا الحمدللہ رب العالمین، او ساریاں حمداں ان دے واسطے جڑا سارے جہاناں دا پالن والا ہے۔ نماز تو شروع کی تھی اللہ اکبر ثنا پڑھ کے پھر تو ہر نماز دی ہر رکعت وچ پڑھیا الحمدللہ رب العالمین، نماز شروع یہ تو ہو رہی، ساریاں حمداں ان دے واسطے جڑا سارے جہاناں دا پالن والا ہے۔ جدو ساڈا عقیدہ ہے کہ او سارے جہاناں دا پالن والا ہے تے او دا عبادت واسطے او دا ذکر کرن آن واسطے ساڈا کوئی رزق کاٹو چلے بڑھ جائے گا، کم نہیں ہوئے گا۔ بلکہ قرآن کہندا ہے کہ جڑے لوگ اللہ دے ذکر تو کنی کتران دے نے نا، دوڑ دے نے اللہ دے ذکر تو، اللہ انہاں دے رزق نو تنگ کر دیندا ہے۔ ان بعض اوقات ساڈا خیال ہوئے گا تسی سوچو گے بھی یار یہ کیویں ہو سکدا ہے، فلاں بندہ تے بالکل نماز دے نیڑے نہیں جاندا تے انہیں لینڈ کروز رکھی تے فلاں گڈی تے فلاں چیز اون دے کول تے بڑا کچھ ہے، تے جا کے کدے ویکھنا انہاں دی زندگی دے وچ شامل ہے، انہاں نے ڈاکٹراں نے انہاں لکھ کے دتا ہویا بھی تو نمکین چیز نہیں کھا سکدا بھائی، اے فلانی شے تو نہیں کھا سکدا، فلانی بھی نہیں کھا سکدا، فلانی بھی نہیں کھا سکدا۔ رزق اللہ نے کسی بھی طریقے تنگ کر دیتا۔ تو رزق تو مراد صرف کھاونی نہیں ہوندا، انسان دی عزت ہونا اے بھی ایک رزق ہے دنیا دا۔ دنیا داری دے اوپر بندے نو تقوی نصیب ہو جانا، نیک نامی ہونا، اے سارا کچھ انہاں چیزاں دے وچ شامل ہے۔ صرف کھان دا نام رزق نہیں ہے بھی اسی جڑا کھانے یہ تے خوراک ہے نا فقط ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے حضور نے نماز بارے ارشاد فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، میری اکھاں دی ٹھنڈک نماز دے وچ ہے، میری اکھاں دی ٹھنڈک نماز دے وچ ہے۔ تے ساڈا نعرہ ہوندا کہ غلامی رسول میں کہنے غلامی رسول میں موت بھی قبول ہے۔ جی اگر سانو غلامی رسول وچ موت قبول ہے تو کم از کم نماز بھی قبول ہونی چاہیے۔ نماز پنج گانا ساری زندگی دا حصہ بن جاوے۔ بڑی مشہور حدیث پاک ہے نا، نبی پاک سرکار نے ارشاد فرمایا صحابہ جڑے بندے دے بوے تے نہر ہوئے تے 5 باری غسل کرے ہوندے تے میل رہے گی، صحابہ عرض کردے نہیں یا رسول اللہ، تے حضور نے فرمایا نماز والی ایو ہی مثال جی، 5 باری بندہ ناوے تے جسم تے جویں میل نہیں رہ جاندی نا، 5 باری بندہ نماز پڑھے تے پھر انسان تے کوئی گناہ نہیں رہ جاندا، پھر گناہ نہیں رہ جاندا جدوں بندہ اللہ دی بارگاہ دے وچ آ جاندا ہے۔ مگر اسی اللہ دے ذکر تو دور ہو گئے۔ اللہ فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، اللہ فرمایا کامیاب ہو جے، یاد رکھیا جو کامیاب نے جڑے نمازاں دے وچ اللہ تو ڈر دے نے، جڑے نمازاں دے وچ اللہ تو ڈر دے نے۔ اج تو تے میں اللہ دی بارگاہ دے وچ ہی آ جائیے، کی ہویا جے پہلے ساڈے کولوں غلطیاں بھی ہو گئیاں،
انسان گناہ بھی کر بیٹھا اللہ دی بارگاہ وچ آ جا آ کے سجدہ ریزی ہو جا انسان جس ویلے اذان دی آواز سن دے مسجد والے دے قدم اٹھ گئے مسلم شریف دی حدیث پاک نبی کریم نے ارشاد فرمایا صحابہ تو انہوں ایسا عمل نہ دسا جتے نال درجے بلندی ہو دینے گناہ معافی ہو جاندے نے صحابہ عرض کر دینے یا رسول اللہ ارشاد فرماؤ میرے نبی نے ارشاد فرمایا صحابہ مسجد وچوں اذان دی آواز سن کے زیادہ تو زیادہ قدم مسجد والے جانا پھر چنگی طرح وضو کرنا چاہے جائے کہ دل بھاوے نام ہی کرنے آوے پھر بھی وضو کرنا پھر اللہ دی عبادت کرنا پھر ایک نماز تو لے کے دوسری نماز تک اگلی نماز یعنی انتظار کرنا حضور نے ارشاد فرمایا اے تو ہاڈا اللہ دے نال رابط ہے اے تو ہاڈا اللہ دے نال رابط ہے صلاۃ دا ایک مطلب ہے مسلسل رابطہ مسلسل رابطہ اللہ نے تینوں تے مینوں پیدا کیتا اللہ نے دسیا اسا جنات انساناں لوگ اپنی بندگی دے واسطے پیدا کیتا ہے مگر انسان دنیا تے آ گیا خیال رزق ساڈے سامنے میں اے خیال ہے کہ پیسے کما لواں دولت کما لواں شاعر نے ترجمانی فرمائی کہ پڑھ گیا لوگ فکر روزی میں خیال رزق ہے رازق کا کچھ خیال نہیں کدے بندہ اللہ دی بارگاہ وچ آ جاوے رزق پاوے پیچھے ہی رہ گیا جدوں اللہ دی بارگاہ چ آ گیا اللہ رزق چ بے پا رزق ہوندا ہے جنوں بندہ تلاش کردا ہے اوتھے جاواں دیہاڑی لگ جاوے گی بھی فلاں جگہ تے جاواں تے پیسے کما لواں گا فلاں کم کراں تے پیسے آ جان گے ایک اے رزق ہے حدیث پاک حضور نے فرمائے ایک رزق ہوئی جنہوں بندہ تلاش کردا ہے تے ایک رزق ہوئی جڑا بندے نو تلاش کردا ہے اور اے بھی روایت ہے کہ رزق بندے نو موت دے وانگ تلاش کردا ہے موت انسان دا مقدر آنی آنی ہے اسے طریقے نال جڑا رزق مقدر دا انہیں آنا ہی آنا ہے انسان لکھ کوشش کر رہے کہ میں نہیں کھانا جڑا مقدر دا کھا کے جاوے گا تفسیر دے وچ آندا ہے سورہ فاتحہ دی تفسیر دے وچ اللہ دا فرمان ہے الحمدللہ رب العالمین میں سارے جہاناں دا پالن والا ہوں ایک بندے نے آیت پاک سنی تھی اندے ذہن وچ خیال ہے بھی میں کھاواں ہی نہ تے اللہ پھر کیویں مینوں رزق دے گا او دور جا کے کسے غار دے وچ بیٹھ گیا بھی میں کھانا ہی نہیں ہے اللہ کیویں مینوں رزق پہنچا دے گا میں کھاندا ہی نہیں او تھوڑا ٹائم گزریا تے جسم دے وچ نا او نحیف البدن ہو گیا کمزوری آ گئی ان کمزوری دی وجہ تو اونگھنا شروع کر دیتا تے قریب جو ایک قافلہ گزریا تے تقدیری طور تے انہوں نے پڑاؤ کر لیا کچھ کھان پکان دا انتظام کرن واسطے انہوں نے کرنا تے آواز آئی کوئی اونگ دا پیا تے انسانی آواز ہے انہوں نے ڈھونڈنا شروع کر دیتا بندے تک پہنچ گیا بندہ ہے تے زندہ ہے تے اونگ دا پیا انہوں نے جلدی تے نال نہ کوئی چیز کوئی کھان والی جو موجود سی اندے منہ چ ڈالنے دی کوشش کی تھی انہوں ہوش ایسی نے اپنے جبڑے نو دبا لیا کہ میں کھانا ہی نہیں ہے اللہ کی میں کھلاوے گا وہ ایک دوسرے نے پہ کہندہ ہے یار ان دی حالت ذرا زیادہ ہی خراب ہے تے انج کرو بھئی انہوں کوئی سخت غذا نہیں کوئی نرم بناؤ انہوں کوئی لیکوڈ ٹیپ کوئی چیز بنائی بھی وہ انہوں کھلاؤ بھی جی میں کھیر کہہ لو یا سیویاں کہہ لو یا سوپ کہہ لو کوئی لیکوڈ ٹیپ نے چیز بنائی بھی پہنچ جاوے یہ چبا بھی نہیں سکے گا شاید انہوں کوئی لیکوڈ ٹیپ جو چیز بنائی نا وہ منہ وچ ڈالر دی کوشش کی تھی مگر انہیں جبڑے نو پھر دبا لیا کہ میں کھانا ہی نہیں اللہ کی میں نو رزق دے گا ایک بندہ دوسرے نو کہنے لگا یار انج کرو بھی چمچ لے کے آؤ اے جی میں پنجابی ماحول دے وچ دندن پہ جاوے تے پٹ دے نے چمچ رکھ کے سمجھان واسطے عرض کر رہا ہوں تاکہ سمجھ آ جاوے انہیں چمچ رکھیا جبڑے دے درمیان تے زور لگایا نا تاکہ جبڑا کھل جاوے انہیں چمچ دے زور نے جبڑا کھولیا تے منہ دے وچ او لکما یا او گھونٹ ڈالے انا انہیں اکھاں کھولیاں تے کہنے لگا یا اللہ تو واقعی رزق دینے والا ہے میں لاکھ کوشش کی تھی نہ کھاواں تے جڑا میرے مقدر دا میرے تک پہنچ گیا او دا وعدہ ہے الحمدللہ رب العالمین ساریاں حمداں اون دے واسطے جڑا سارے جہاناں دا پالن والا ہے
تو گرامی قدر حضرات بے نمازی جڑا بندہ نا دنیا تے رب تعالیٰ دے رزق کے کمی کر دیتا ہے، چہرے دا نور ختم کر دیتا ہے، رب تعالیٰ دنیا تے ان دی عزت ختم کر دے گا، اور بے نمازی دی روح بڑی اوکھی نکلے گی۔ اتنا تک کہ حدیث پاک وچ پڑھیا کہ انہوں اتنی پیاس لگے گی مرن ویلے جڑا بے نمازی ہے کہ 7 سمندراں دا پانی پلا دیتا جاوے وہ اس پیاس نہیں بجھے گی۔ قبر دے وچ جاوے گا تے عذاب قبر وچ گرفتار ہو جاوے گا، اور ان دے تے ایک سپ مسلط کیتا جاوے گا، حدیثاں وچ آندا ہے ایسا سپ ہوے گا، ان دے ڈنگ مارن دی زہر اتنی ہوے گی کہ ایک باری وہ ڈسے گا تو نیچے زمین دی تحت سرا تک گزر جاوے گا، انہوں سپ پھر ڈنگ مارے گا، صرف 1-2 باری نہیں قیامت تک انہوں ڈنگ بج دے رہے کہ کیوں؟ فجر تو لے کے سپ ڈنگ مارے گا تے آکھے گا تو فجر دی نماز نہیں سے پڑھنا، ظہر تک زور تو پھر ڈنگ مارنے شروع کرے گا، آکھے گا تو زور دی نماز نہیں سے پڑھنا، اثر تک، اثر تو لے کے مغرب تک پھر سپ ڈنگ دا رہے گا تو اثر دی نماز نہیں سے پڑھی، پھر مغرب تو عشاء، یعنی مسلسل، پھر عشاء تو فجر تک مسلسل وہ سپ ایک باری ڈنگ مارے تھے بندہ زمینہ دے وچ دھنس جاوے، اتنی زہرے ہوندی، اتنی کڑواہٹے، مگر وہ ساری قیامت تک سارے ویلے دے وچ لگاتار ڈنگ ماردا رہے گا۔ یہ انجام ہوندہ جڑا بے نمازی ہے۔ حدیث پاک چاہتا نا نبی پاک نے ارشاد فرمایا معراج والی رات میں ویکھیا سی کہ کچھ لوگاں دے سر کٹے جا رہے سن پتھراں نال، پوچھا جبریل کون نے؟ یا رسول اللہ یہ وہ لوگ نے جنہاں دا سر اللہ دی بارگاہ جھکدا ہی نہیں سی، انہاں نوں کاروبار دیاں پئیاں ہوئیاں سن تے اللہ دی بارگاہ چ آندے ہی نہیں سن۔ اج ساڈا حال بن گیا، دنیا داری دا بڑا فکر ہے سانوں، دولت دا بڑا فکر ہے، فیملی دا بڑا فکر ہے، جے نہیں فکر تے اللہ دی یاد دا نہیں فکر، نماز دا نہیں فکر۔ تو گرامی قدر حضرات میں بات جی تو چھوڑ رہا ہوں، اگلے جمعے انشاءاللہ نماز دے فضائل و حکام تے پھر اگلا جمعہ بھی اسے عنوان تے عرض کران گے، تو بات اگے چھڑ لواں گے۔ کوشش کرو اپنے آپ کو نمازی بنا لو، زندگی دا کوئی پتہ نہیں جی، پتہ نہیں کل تا بڑی دور دی گل اگلا سا بھی آنا ہے کہ نہیں آنا، تے زندگی عارضی ہے، اپنے آپ کو نمازی بنا لوگے، اللہ دی بارگاہ چاہ جاوے تاکہ اللہ تعالیٰ تو انہوں میں اپنی بارگاہ دا مقبول بندہ بنا لوے۔ اگلے جمعہ ویلے نہ تشریف لے آجے تو شروع کر لواں گے۔ وَمَا عَلَيْنَا إِلَّا